السلام علیکم ناظرین، پروگرام اج دی گل نال میں واں تہاڈا میزبان شاہد ثقلین لک۔ پاکستان دے نویں مالی سال سن 2026-27 دا جیہڑا وفاقی بجٹ ہے، اوہ تقریباً جیہڑا ہے اوہ تیار ہو چکا ہے اور توقع ایہہ کیتی جا رہی ہے کہ جناب وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب صاحب جیہڑے نیں اوہ جمعے والے دن ایہہ بجٹ قومی اسمبلی دے وچ جیہڑا ہے اوہ پیش کرن گے۔ پر بجٹ دے جیہڑے اہم نکات نیں اوہ پہلے ہی تہانوں پتہ ہے کہ زیر بحث نیں۔ اج جیہڑا اسلام آباد وچ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت جیہڑا ہے قومی اقتصادی کونسل دا اجلاس منعقد ہویا، جس وچ اگلے مالی سال دے قومی ترقیاتی بجٹ دی منظوری دتی گئی ہے۔ ذرائع دس رہے نیں کہ اجلاس وچ وفاق تے صوبیاں دے ترقیاتی بجٹ دی وی منظوری ہوئی، جدوں کہ جیہڑا رواں مالی سال ہے سن 2025-26، اوہدے ترقیاتی بجٹ دا وی تفصیلی جائزہ لیا گیا۔ اجلاس دے دوران صوبیاں دے بارے چ ADP یعنی سالانہ ترقیاتی منصوبیاں، بریفنگاں تے پریزنٹیشناں وی جیہڑا ہے اوہ پیش کیتیاں گئیاں نیں۔ اجلاس وچ اگلے مالی سال سن 2026-27 دے پبلک سیکٹر انویسٹمنٹ پروگرام دا وی جائزہ لیا گیا اور نال ہی رواں مالی سال دے پبلک سیکٹر انویسٹمنٹ اتے وی غور کیتا گیا۔ ذرائع ایہہ وی دس رہے نیں کہ اجلاس وچ 1 اپریل سن 2025 توں 31 مارچ سن 2026 تک CDWP دی پیش رفت رپورٹ وی پیش کیتی گئی، جدوں کہ اس مدت دے دوران مختلف سکیماں وی NCNEC تے ایکنیک توں وی جیہڑا ہے اوہ منظوری رپورٹ وی پیش کیتی گئی۔ اجلاس وچ میگا منصوبیاں دی نگرانی تے جانچ، مانیٹرنگ اینڈ ایویلیوایشن رپورٹ دی وی منظوری دتی گئی۔ اجلاس وچ چاراں صوبیاں دے وزرائے اعلیٰ، وزیراعظم آزاد کشمیر تے دوجے اہم شخصیات نے وی شرکت کیتی۔ اجلاس توں پہلاں وزیراعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی وزیراعظم ہاؤس پہنچے، جدوں کہ سیکرٹری خزانہ امداد اللہ بوسال تے رانا ثناء اللہ وی اجلاس وچ شرکت لئی وزیراعظم ہاؤس پہنچے۔ مراد علی شاہ جیہڑے کہ صوبہ سندھ دے وزیراعلیٰ نیں، انہاں وی جیہڑا ہے اوہ اس اجلاس وچ شرکت کیتی۔ اور اس توں علاوہ مریم نواز صاحبہ جیہڑا ہے اوہ تشریف نہیں لے آئے، انہاں دی جگہ تے جیہڑا ہے اوہ مریم اورنگزیب صاحبہ نیں تے وزیراعلیٰ بلوچستان جیہڑا ہے، انہاں وی وزیراعظم ہاؤس وچ اس اجلاس وچ شرکت کیتی۔ جیہڑا نویں مالی سال دا بجٹ ہے، اوہ کئی لحاظ نال غیر معمولی اہمیت رکھدا ہے، کیونکہ اک پاسے حکومت نوں IMF programme دی شرائط پوری کرنی ہے تے دوجے پاسے جیہڑا ہے اوہ عوام، سرکاری ملازمین، صنعتکار، تاجر تے سرمایہ کاراں نوں وی ریلیف دینا ہے۔ ظاہر ہے، حکومت نے بجٹ دی تیاری چ کاروباری برادری دیاں کئی تجاویز وی شامل کیتیاں نیں۔ تنخواہ دار طبقے لئی انکم ٹیکس دیاں شرح چ جیہڑی کمی ہے، اوہ وی ہے۔ سپر ٹیکس وچ 2% کمی دے حوالے نال ہی گل کیتی جا رہی ہے۔ برآمد کنندگان تے 1% ایڈوانس انکم ٹیکس دا خاتمہ تے پراپرٹی سیکٹر لئی مراعات دیاں تجاویز وی اس سلسلے دیاں کڑیاں نیں۔ کاروباری حلقیاں دا موقف ہے کہ زیادہ ٹیکساں تے پیچیدہ قوانین نے سرمایہ کاری تے کاروباری سرگرمیاں نوں متاثر کیتا ہے اور جیہڑا ہے اس لئی ٹیکس نظام نوں آسان تے کاروبار دوست بنانا وقت دی اہم ضرورت ہے۔ پر حکومت لئی اصل چیلنج IMF دیاں شرائط نیں۔ پاکستان اس وقت نہ صرف موجودہ قرض پروگرام بلکہ 1.4 ارب ڈالر دی جیہڑا ہے اوہ ریزیلینس اینڈ سسٹینیبلٹی فیسیلٹی جیہڑا ہے اوہ مختلف اصلاحات دا وی پابند ہے۔ ایہی وجہ ہے کہ بجٹ دے کئی تجاویز ہن وی IMF دی منظوری دے منتظر نیں۔ ذرائع دس رہے نیں کہ سولر پینلز، ہائبرڈ گڈیاں تے ہور کئی اشیاء دے اتے جنرل سیل ٹیکس 18% کرن دی تجویز وی زیر غور ہے۔ جے ایسا ہو گیا تاں قابل تجدید توانائی تے ماحول دوست ٹیکنالوجی دے فروغ بارے حکومتی دعویاں تے سوالات اٹھ سکدے نیں۔ جے ویکھیا جاوے تے سن 2026-27 حکومت لئی اک نازک توازن دا امتحان ہے۔ اک پاسے IMF دے شرطاں تے دوجے پاسے محصولات یعنی ریونیو ودھان دی ضرورت ہے تے جدوں دوجے پاسے جیہڑا ہے عوام وی، کاروباری برادری وی ریلیف دی منتظر ہے۔ جے حکومت ٹیکس اصلاحات، ترقیاتی منصوبیاں، روزگار دے مواقع پیدا کرن تے سرمایہ کاری نوں فروغ دین وچ متوازن حکمت عملی اختیار کرن وچ کامیاب ہو جاندی ہے تاں ایہہ بجٹ معیشت لئی مثبت ثابت ہوئے گا۔ پر جے ایہہ توازن قائم نہ ہو سکیا تے فیر مہنگائی، کمزور کاروباری سرگرمیاں تے عوامی بے چینی ورگے چیلنج جیہڑا ہے اوہ بدستور قائم رہ سکدے نیں، جیہڑے ہن وی موجود نیں۔ تہانوں پتہ ہے کہ حکومت جیہڑا ہے اوہ چھوٹے دکانداراں نوں ٹیکس نیٹ وچ لیاؤن لئی اک فکسڈ ٹیکس آسان سکیم متعارف کرائی ہے، جس دے تحت اوہ دکاندار جیہڑے کہ سالانہ 20 کروڑ یا اس توں گھٹ دا مال فروخت کردے نیں، انہاں نوں اک فکس ٹیکس نیٹ وچ جیہڑا ہے اوہ لے جایا جائے گا۔ وفاقی وزیر خزانہ جیہڑا ہے اک دے نال نیوز کانفرنس کردے ہوئے وزیر مملکت برائے خزانہ بلال اظہر کیانی نے ایہہ دعویٰ کیتا سی کہ ایہہ سکیم تاجر تنظیماں نال مشاورت دے بعد متعارف کرائی گئی ہے۔ انہاں دا کہنا سی کہ اس سکیم وچ دکاندار مختلف زباناں وچ اک فارم وچ اپنی آمدنی تے مال فروخت دی تفصیلات درج کرن گے تے جو وی اوہ سالانہ بیان کرن گے، اس تے 1% جیہڑا ہے اوہ فکس ٹیکس لگے گا۔ انہاں نے ایہہ وی دسیا کہ دکانداراں دی طرفوں بجلی یا فون دے بلز وچ پہلے توں جمع کرایا گیا جیہڑا ودہولڈنگ ٹیکس ہوئے گا، اوہ اس فکس ٹیکس وچ ایڈجسٹ ہو سکدا ہے تے جے ودہولڈنگ ٹیکس تے فکس ٹیکس برابر ہوئے تاں انہاں نوں کم از کم 25,000 روپے ادا کرن پین گے۔ بلال اظہر کیانی نے ایہہ وی کہیا سی کہ ایہہ سکیم اختیاری اے، دکاندار اچ شامل ہو کے ہور فوائد وی حاصل کر سکدے نیں، پر اوہ چاہن تاں پرانے ٹیکس نظام دا حصہ وی رہ سکدے نیں۔ سکیم وچ شامل دکانداراں نوں فیڈرل بورڈ آف ریونیو دی طرفوں اک شناختی پلیٹ دتی جائے گی، جیہڑی ہر دکاندار اپنے جیہڑا دکان دے باہر لاوے گا۔ ایہہ پلیٹ، دکان دا ناں، اس پلیٹ دے اتے نیشنل ٹیکس نمبر تے ہور تفصیلات درج ہون گے۔ نال ہی QR code وی ہووے گا، جے FBR دا انسپکٹر چیک کر سکے گا۔ بلال اظہر کیانی نے ایہہ وی دسیا سی کہ فائلر تے نان فائلر دکاندار جیہڑے نیں، اوہ دوویں اس سکیم وچ شامل ہو سکدے نیں، پر ایہہ سکیم یا معمول دی ٹیکس سکیم وچ شامل نہ ہون والے دکانداراں اتے جرمانہ لایا جا سکدا اے اگر اس سکیم وچ جیہڑا شامل نہیں ہون گے، اور ایہہ پہلے مہینے 10,000 ہوئے گا، دوجے مہینے 25,000، تیجے مہینے تقریباً 50,000 ہوئے گا۔ ایہہ سارے معاملات جیہڑے بجٹ دے نیں، اس معاملے تے جیہڑے تاجر نیں، دکاندار نیں، ریٹیلرز نیں، انہاں دے تحفظات کیا نیں، تجاویز کیا نیں، اور دسیا جا رہیا اے کہ جیہڑا تاجر دوست سکیم جیہڑی ایہہ اک نواں جیہڑا آیا فکس ٹیکس والا، ایہہ باقاعدہ تاجراں دی، دکانداراں دی مشاورت نال یا انہاں دے نمائندیاں دی مشاورت نال ایہہ سارا عمل ہوئے۔ اسے سارے معاملے تے گل کرن واسطے ساڈے نال اجمل بلوچ صاحب موجود نیں، صدر نیں انجمن تاجران پاکستان دے، اور ایہہ وی معلوم ہویا کہ ایہہ جیہڑا فارم بنایا گیا، انہاں دی مشاورت وی اس معاملے دے وچ شامل سی۔ بہت بہت شکریہ اجمل بلوچ صاحب، تسی پروگرام وچ شرکت کیتی۔ سب توں پہلاں تاں جیہڑا، کیونکہ تسی وی تاجر ہو اور تاجراں نال تہاڈا اک تعلق وی ہے، اور پچھلے دناں بڑا اک جیہڑا اک نویں tax scheme, fix tax scheme آئی، پریس کانفرنس کیتی گئی وزیر خزانہ دی طرف کولوں، کہیا گیا کہ تقریباً 35 لکھ دے قریب ایہو جیہے تاجر نیں، چھوٹے دکاندار نیں جیہڑے کہ ٹیکس نیٹ وچ نہیں نیں۔ ایہہ سکیم لے آئی گئی ہے۔ اک تے سب توں پہلاں میں پچھاں گا کہ آیا ایہہ سکیم تہانوں کی لگدا ہے، قابل عمل وی ہے؟ قابل عمل ہے۔ ٹھیک ہے۔ لیکن تہانوں یاد ہوئے گا، کچھ عرصہ پہلے اسی حکومت نے تاجر دوست سکیم لیاندی سی۔ اوہ میں اگے لکھی ہوئی ہے 2024 چ۔ تاجر دوست حکومت جیہڑی سی، اوہ بڑی آسان سی اور اسی طرح ایہدے نال ملدی جلدی سی۔ ٹھیک ہے۔ اس نوں 3 مہینے بعد بند کر دتا گیا۔ یار، اسی کوئی 3 مہینے لگا کے، ٹھیک ہے، اس دے اتے کم کیتا۔ ڈار صاحب ساڈے نال بیٹھے، ہور سینئر افسر ہارون اختر صاحب بیٹھے، ٹھیک ہے۔ اس دے FBR دے چیئرمین صاحب، ممبران سارے بیٹھے۔ اسی اتنا عرصہ لگایا۔ ٹھیک ہے۔ اور اس عرصے دا نتیجہ فیر اسی دستخط کیتے، ٹھیک ہے، کہ جی ایہہ سکیم ہو جائے گی۔ 3 مہینے بعد ایہناں نے بند کر، اسی تے کھپ پا دتی بھئی بند کیوں کیتی ہے؟ ٹھیک ہے۔ اوہ جی 10 لاکھ لوک آنے سی تے 10,000 آئے نیں لوک۔ میں کہیا بھائی، ایہہ تے اوہناں واسطے تسی بنائی سی جیہڑے باہر بیٹھے نیں۔ سمجھ آ گئی۔ اوہ اگر 3 مہینے 10,000 آدمی آ رہیا، بڑی گل ہے، بڑی گل ہے۔ اوہ میرا تجربہ ہے کہ اگر پہلے 3 مہینے 10,000 ہے تے اگلے 3 مہینے چ 20,000 توں وی زیادہ ہور آئے گا۔ بالکل اس طرح۔ فیر اگلے 3 مہینے چ ہور زیادہ آ جان گے، سال بعد تہاڈے کول لکھ بندہ آ جائے گا۔ ٹھیک ہے۔ تسی بند کس، جد ہے ہی اوہناں لوکاں واسطے جیہڑے ٹیکس نیٹ توں باہر بیٹھے نیں۔ جی۔ تے فیر تسی بند کیوں کیتی؟ اوہ پتہ لگیا کہ کچھ ٹیکس بار دے لوکاں نے اوہناں نوں کہیا، اچھا، کہ جی اسی کدھر جاواں گے؟ ٹھیک ہے۔ کچھ جیہڑے لوک، اصل پرابلم ایہہ وے، جی، کہ ادارے دے لوک، اس FBR دے لوک ہی لوکاں دی ریٹرناں بھردے نیں۔ بالکل ہے، ٹھیک ہے۔ گوشوارے بھردے نیں۔ سمجھ آ گئی۔ اوہ اوہدے وچ بہت سارے نل آلے وی ہوندے نیں۔ اوہ فیر دکاندار نوں وی اوہناں نے خراب کیتا اور باقاعدہ اسی ٹینٹ لگوائے سی۔ ٹھیک ہے۔ FBR دے لوک بیٹھن گے مارکیٹاں دے نیڑے۔ سمجھ آ گئی۔ اور اوہ لوکاں نوں موٹیویٹ کرن گے اس دے اتے۔ ٹھیک ہے۔ الٹا اوہناں نے کہیا، بھائی اسے نہ ہو، ادھر مارے جاؤ گے، پھنس جاؤ گے، کیونکہ اوہناں دی جیب خالی ہو رہی سی۔ ٹھیک ہے۔ اوہناں دی جیب دا ہتھ رک رہیا سی۔ ٹھیک ہے۔ میں اک دکاندار نوں کہیا کہ ریکارڈنگ کر کے لیا۔ صحیح۔ اوہ ریکارڈنگ کر کے لیایا، میں چیئرمین FBR نوں سنائی۔ میں کہیا، یار، ایہہ تسی نہیں کامیاب ہون دے۔ ٹھیک ہے۔ تسی تے بیڑا غرق کر دتا ساڈی ساری محنت دا۔ اصل پرابلم ایہہ وے کہ اس دے وچ FBR، تہانوں پتہ ہے کہ FBR دے کوئی بندہ FBR دے حق وچ گل کس واسطے نہیں کرے گا؟ ٹھیک ہے۔ کہ اوہدا ہتھ دکاندار دی جیب وچ ہے۔ میں چونکہ دکانداراں دا نمائندہ، دکاندار دی گل کر رہیا۔ میں پچھ رہیا ساں، بالکل۔ کرپشن دی انتہا ہے۔ ٹھیک ہے۔ اس وقت پوائنٹ آف سیل، ایہہ پچھلے سال توں، جی ہاں، POS لگانے واسطے، اوہ POS private بندہ لیاندا ہے۔ ٹھیک ہے۔ اوہ تہاڈے کول مرضی دے پیسے لیندا ہے، کیونکہ تہانوں نوٹس دتا ہوندا ایہناں نے کہ 3 دن دے اندر لگاؤ، ورنہ 5 لاکھ روپے جرمانہ ہوئے گا۔ اوکے۔ اوہ ڈر دے مارے، اوہ 3 دن، یار خدا دا خوف کرو، 3 دن اندر کوئی مشین لیا کے لگانی جس دکاندار نوں علم ہی نہیں ہے کہ مشین کی ہوئے گی۔ ہاں۔ تسی اس نوں ٹائم دیو، اس نوں پتہ لگے کیہڑی مشین ہے، اوہ کسے کول دیکھن جائے گا۔ ٹھیک ہے۔ مجال ہے کوئی اس طرح دی گل ہووے۔ ایہناں نے ظلم کیتا لوکاں تے۔ فیر اس نوں لگان وچ دقت آئی، اوہ چلا نہیں سکیا 3 دن دے اندر، فیر سیل کر دتی آ کے دکان، تسی 5 لاکھ روپے جرمانہ ہور دیو۔ فیر اگر اوہدے کولوں بجلی بند ہو گئی، 5 لاکھ روپے جرمانہ فیر دیو۔ نیٹ بند ہو گیا، 5 لکھ روپے جرمانہ فیر دے۔ اوہ خالی 5 لکھ نہیں ہوندا، نال کجھ ہور وی ہوندا اے۔ لکھ سانوں وی دیو، دو سانوں۔ میں اس FBR دے دفتر وچوں 5 لکھ روپے اک افسر کولوں دکاندار نوں واپس دلایا۔ اس پوائنٹ آف سیل دے نوٹس نوں ختم کران واسطے اس لیا سی 3 ماہ پہلے، لیکن اوہ نہیں کرا سکیا تے میں کہیا، بھائی، پیسے واپس کرو، پیسے دلائے۔ اجمل بھائی، میں کیونکہ ایہہ دن بجٹ دے چل رہے نیں اور بڑے ساڈے نا جیہڑے چیمبرز دے صدور نیں، ملاقاتاں وی ہوندیاں، گل بات وی ہوندی تے تاجر برادری نال وی ہوندی، ظاہری گل اے، انڈسٹریلسٹ نال وی ہوندی۔ وجہ کی اے؟ کیونکہ تسی وی ذکر کر رہے او، سوال میں اس واسطے کر رہیا۔ FBR جیہدا کم اے ٹیکس اکٹھا کرنا، لوکاں نوں فیسلیٹیٹ کرنا، ایہی ہوندا نا کہ جی اوہ اک محکمہ بنیا جیہدے ماشاءاللہ اسی تے سندیاں تے حیران رہ جانے آں، جتنے اوہ تنخواہاں لے رہے نیں، جتنیاں گڈیاں اوہناں نوں دتیاں چار چار تنخواہاں۔ ٹھیک اے، جنیاں کوئی اوہناں نوں فیسلٹیز دتے ہوئے نیں۔ تے ہر تاجر، ہر صنعتکار، ہر جیہڑا مطلب ہے بندہ جیہڑا کاروبار کر رہیا، بزنس مین، اوہ ایہہ رونا رو رہیا کہ جی FBR دے جیہڑے کم نیں، ٹھیک نہیں نیں، ٹھیک ہو سکدے نیں یا بس ایہنوں ختم ہی کر دینا چاہیدا؟ دیکھو، ایہہ جیہڑی سکیم اے، ایہہ FBR نوں ساڈے توں دور کر رہی اے۔ ایہہ جیہڑی سکیم، ایہہ جیہڑی سکیم اے، ایہہ فکس ٹیکس والی، کہ FBR دا کوئی اہلکار تہاڈی دکان تے نہیں آئے گا۔ ٹھیک اے، اوہ باہروں پلیٹ ویکھے گا، QR code اے۔ تسی اپنی جیہڑی سیل اے، ٹرن اوور جس نوں، اس دے اتے 1% ٹیکس دینا اے۔ ٹھیک اے۔ اس 1% جدوں تسی ٹیکس جمع کرا دیو گے، اک پلیٹ جیہی لگ جائے گی تہاڈی دکان دے باہر۔ سمجھ آ گئی۔ FBR دا کوئی آدمی اس دکان دے اندر انٹر نہیں ہو سکدا۔ سمجھ آ گئی۔ اوہ منیمم 25,000 اے۔ اک دکاندار کہندا کہ میری سیل 25-30 لکھ روپیہ سال دی، چھوٹا دکاندار اے۔ ٹھیک اے۔ اس نوں کہیا گیا کہ اوہ 25,000 روپیہ جمع کرا دے گا، اس نوں کوئی نہیں پچھے گا۔ اک کسے دی سیل 1 کروڑ روپیہ، اس نے 1 لکھ روپیہ ٹیکس دینا۔ ٹھیک اے۔ اس 1 لکھ روپے دے اندر اس نے بجلی دے بل جتنا ایڈوانس ٹیکس 10% جمع کرایا اے، کیونکہ ہر مہینے دے بل وچ 10% ایڈوانس اوہدی اماؤنٹ تے لگ کے آندا اے۔ بالکل اے، بالکل اے۔ اوہ اس نے ملا کر کے یا کسے ہور مد وچ وی اگر اس نے انکم ٹیکس ادا کیتا اے، اوہ ٹوٹل اس چوں ملا کر کے باقی جمع کرا دینے۔ سمجھ آ گئی۔ اور کوئی اس دا آڈٹ نہیں اے۔ ٹھیک اے۔ میں کہندا اس توں پہلے وی اک تجربہ کیتا گیا سی، شوکت عزیز صاحب نے کیتا سی۔ ٹھیک اے۔ جدوں اوہناں نے وی 17 دن پاکستان بند کرایا، ہڑتالاں ہوئیاں کہ سروے ہوئے گا دکاناں تے کہ جی سامان کتھوں لے کے آندے نیں۔ جدوں اوہناں نوں پتہ لگ گیا ادھار دا سامان اے، تے فیر اوہناں نے سانوں بلا کے کہیا کہ سیلف اسیسمنٹ سکیم دین۔ لیکن اک اوہناں نے سانوں کہیا کہ سیلف اسیسمنٹ سکیم تے اسی دے رہے آں، ٹھیک اے۔ تسی اس توں تھلے نہیں جاؤ گے۔ ٹھیک اے۔ اسی کہیا جی 10% بڑھا کے جمع کرا دیاں گے، تسی محکمہ نوں ساڈے توں دور کرو۔ اوہناں واقعی محکمے نوں دور کر دتا سی۔ اچھا، اچھا۔ بالکل۔ اچھا۔ کوئی محکمے دا آدمی کسے دکان تے نہیں آ سکدا سی۔ اس دا فائدہ ایہہ ہویا کہ سال بعد اسی فنانس منسٹر نے سانوں کہیا کہ یار، پہلے توں تن گنا زیادہ ٹیکس آیا۔ اور باقاعدہ سٹیٹمنٹ جاری کیتی اوہناں نے، میرے نال ٹی وی چینل تے بیٹھ کے، PTV تے بیٹھ کے اوہناں نے باقاعدہ کہیا کہ تن گنا زیادہ۔ اگلے سال وی اوہناں کہیا کہ ہر سال تن گنا زیادہ آ رہیا اے۔ اچھا، گڈ۔ اوہ سکیم اوہناں دے پورے ٹینیور وچ رہی۔ اوہ وزیر اعظم وی بنے، فیر پیپلز پارٹی the government آئی 2008 توں بعد، اوہناں نے وی اسی سکیم نوں فالو کیتا۔ اور اوہناں نے کنٹینیو کیتا۔ کنٹینیو کیتا۔ ٹھیک اے۔ پورے 5 سال اوہ وی رہی۔ اچھا۔ کوئی پرابلم نہیں آیا۔ 2013 تک۔ 2013 تک سانوں یار FBR دے لوک کنگلے ہو گئے سی، ایہہ ساڈے نیڑے نہیں آ سکدے سی۔ ٹھیک۔ ایہہ تے فیر آ کے 2013 توں بعد حکومت نے، موجودہ حکومت دے ہی لوک سن، ڈار صاحب دی حکومت آ گئی سی جی۔ یقین کرو جتنا ایہناں اودوں ذلیل کیتا، ایہہ جیہڑا ریئل اسٹیٹ the کم ٹھپ ہویا، ایہہ 2017 دے اندر ہویا۔ جی، جی۔ جدوں ایہہ کہیا گیا کہ 40 لکھ توں اتے جیہدے کول پیسے ہون گے کوئی چیز خریدن واسطے یا خریدے گا، اس نوں دسنا پئے گا پیسے کتھوں لیاندے نیں، بس کم ٹھپ۔ کم ٹھپ ہو گیا۔ لوک نس گئے، لوکاں نے باہر جانا شروع کرتا۔ اس دن توں لے کے اج دن تک 17 لکھ لوک اس ملک چوں جیہڑے انویسٹر سن، کوئی دبئی چلا گیا، کوئی کدھر چلا گیا، اس نے، ہور وی ملکاں چ گئے نیں۔ اس وقت صورت حال ایہہ وے کہ عام دکاندار انتہائی مشکلات دا شکار اے۔ ٹھیک اے۔ میں نہیں کہہ رہیا۔ صحیح۔ ایہہ میں بار بار گل دہرا رہیا کہ IMF نے کہیا کہ 12 کروڑ توں زائد لوکاں دے اندر سکت نہیں رہی کوئی چیز خریدنے دی۔ اوہ جد ادھا پاکستان بندا بھئی، 12 کروڑ، ادھا پاکستان خریداری دی سکت نہیں رکھدا تے دکاندار کی کرے گا؟ صحیح۔ دکاندار اس وقت مشکلات دا شکار اے۔ ہاں، اوہدا بزنس ہی نہیں چل رہیا۔ اور اگر ایہہ اس کول پیسے نہیں آ رہے، اس کول خریدار نہیں آ رہیا، تے ایہہ جائے گا صنعتکار کول خریدن واسطے۔ تے فیر صنعت دی حالت تہانوں پتہ اے، 160 توں زیادہ صنعتاں بند ہو گئیاں۔ بند ہو گئیاں نیں۔ اوہ اس وجہ نال، اک بجلی مہنگی اے، اوہ کمپیٹ نہیں کر سک رہے چائنا نال۔ ٹھیک اے۔ اپروں فیر تہاڈے سامنے ایہہ جیہڑی اس وقت مشکلات ہن دکاندار تے، تے اوہی ٹرانسفر ہو رہیاں اس تے، صنعتکار تے۔ ٹھیک اے۔ زمیندار وی رل کے رہ گیا، کدی آلو دے چکر وچ، کدی گنے دے چکر وچ۔ مطلب ایہہ تن، میں بار بار ایہہ گل دہرا رہیا کہ تن پلر نیں۔ ٹھیک اے۔ زمیندار، صنعتکار اور دکاندار، ایہہ خوشحال نہیں ہون گے تے ملک خوشحال نہیں ہو سکدا۔ بالکل اے۔ اس واسطے کہ اس ملک دی ہور آمدن کسے جگہ توں نہیں اے۔ سٹیل مل بند، پی آئی اے بک چکی، ریلوے اور بقایا جتنے وی ادارے نیں خسارے چ، 600-600 ارب روپے دے، آمدن تے ہے کوئی نہیں۔ اور اوہ گھر یا اوہ دکان یا اوہ ملک نہیں چل سکدا جس دے اخراجات زیادہ ہون اور آمدن ہووے ہی نہیں۔ بالکل اے۔ آمدن ہووے ہی نہیں۔ بالکل اے۔ تے مینوں دسو کس طرح چلے گا؟ اجمل بلوچ صاحب، اک چھوٹا جیہا بریک لینے آں۔ ناظرین، اک چھوٹا جیہا بریک، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، ساڈے نال موجود نیں اجمل بلوچ صاحب، صدر نیں انجمن تاجران پاکستان دے، اور اسی گل کر رہے ہاں تاجر طبقے دے جیہڑے بجٹ دے حوالے نال معاملات نیں، تجاویز نیں، تحفظات نیں، انہاں تے۔ اچھا، میں پچھنا ایہہ چاہ رہیا ساں کہ تسی آپوں ذکر کر رہے سو کہ اک سکیم آئی 2024 دے وچ، تسی اوہی تاجر دوست سکیم، فیر پہلے تسی شوکت عزیز دی سکیم دا وی ذکر کر دتا، ایہہ وی سکیم آ گئی اے اور امید ایہہ ظاہر کیتی جا رہی اے کہ جی امید اے ایہدے وچ لوک آن گے۔ تے ایہدے وچ تسی، ظاہری گل اے، تجاویز وی تہاڈے شامل اے۔ ایہدے وچ ایہہ تجویز وی تسی دتی اے کہ جی مہربانی کرو، ایف بی آر انہاں نوں تھوڑا جیہا روکو تاکہ اوہ اس سکیم وچ جیہڑے تاجر آ رہے نیں۔ تے اک ہور وی چیز سامنے آ رہی اے، اوہ ایہہ کہ کہہ رہے نیں کہ جی ودہولڈنگ ٹیکس دی جیہڑی، اوہدے ریفنڈ دی جیہڑی گل کیتی جا رہی اے، اوہ کوئی ریفنڈ وغیرہ وی ملے گا؟ اک دکاندار اے جیہڑا کہ ایڈجسٹ کرن دی گل تے انہاں نے کیتی اے نا، اک دکاندار اے جیہدا اک مالی سال وچ جیہڑا کم اے اوہ زیادہ ہو گیا اے، یا کوئی ریفنڈ دا وی کوئی صورتحال؟ سر، ریفنڈ دا تے کوئی اج تک میں دیکھدا رہیا، ٹھیک اے، کہ بڑی مشکلات ہن لوکاں نوں۔ ٹھیک اے۔ 40-40% انہاں کولوں منگیا جاندا کہ دیو گے تے فیر ریفنڈ ہو جائے گا۔ فیر واپس ملے گا کجھ۔ میں چھوٹے تاجراں دا نمائندہ، جنہاں کول ریفنڈ دے تھوڑے تھوڑے پیسے ہوندے نیں، لوک کہندے نیں چھوڑ دیو۔ ساڈے جیہڑے وڈے دوست نیں، صنعتکار نیں یا بہت بڑا تاجر اے، اوہدے ریفنڈ ہوندے نیں، لیکن اوہ وی ذلیل ہو کے چھوڑ دیندا اے۔ ساڈے تے کہندے نیں یار جان دیو۔ ریفنڈ والا تے اسی نہ ہی سمجھیے۔ دیکھو، تاجر دوست وی بہت اچھی سکیم سی۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ایہہ وی، اوہ وی اسی بیٹھ کے بنائی سی۔ جی، بالکل، بالکل۔ اور ایہہ وی نال اسی بیٹھ کے، اپنا بلال اظہر کیانی صاحب دے نال جیہڑی پوری ٹیم سی، ایہہ معاشی پالیسی ٹیم جیہڑی وزیر اعظم صاحب نے بنائی اے، اور ایف بی آر توں باہر بیٹھ کے پہلی دفعہ کیتا اے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ فنانس منسٹری چ اسی بیٹھ کے، صحیح، ایہہ سکیم بنائی اے، بن گئی اے۔ تے ہن تکلیف تے بہت ہوئی گئی۔ دیکھو، ایف بی آر ہووے یا کسٹم، انکم ٹیکس دے لوک ہون، سیل ٹیکس دے لوک ہون، اس دے کسٹم دے لوک ہون، یقین کرو، کرپشن دی انتہا اے۔ میں تے کہندا اس کرپشن دے اتے کوئی ایسا قانون بنایا جاوے کہ اس ساری عمر بندہ جیل وچ رہوے جیہڑا کرپشن دے وچ پکڑیا جاوے۔ ٹھیک اے۔ یار، ایہہ ملک کیوں نہیں ٹھیک ہو رہیا؟ اسی وجہ نال۔ دیکھو، چائنا کیوں ترقی کر گیا؟ چائنا دے کوئی سنگ نہیں ہن یا چار اکھاں نہیں ہن یا چار ہتھ نہیں ہن؟ چائنا نے کرپشن تے مارنے دا زیرو ٹالرنس۔ دیکھو، انہاں نے کہہ دتا بھئی اسی مار دیاں گے اس نوں جیہڑا کرپشن کرے گا۔ کتنے وزیر، پچھلے دناں چ وی انہاں دے کوئی دو وزیر دفاع نوں انہاں نے سزائے موت دے دتی۔ سزائے موت دے دیندے نیں، بالکل۔ او بھائی، اگر اسی وی کر لئیے، سنگاپور دے اندر اسی طرح، سنگاپور دے اندر دیکھو، نہ تیل اے، نہ زمین اے، دنیا the air line انہاں دی سب توں اچھی۔ جس ملک وچ کرپشن نہیں ہوئے گی، میں کہندا اوہ بہترین اور فوری ہر چیز ریکوری ہوئے گی اس ملک دے اندر۔ اج ایتھے قانون بنا دین، خزانہ بھر جائے گا، سانوں کسے دی منت ہی کرن دی لوڑ نہیں اے۔ یقین کرو، کرپشن اتنی ہو رہی اے کہ یقین کرو، میرا تے کدی کدی سر مارنے نوں دل کردا اے دیوار نال کہ جتنی کرپشن اس ملک وچ، کسے ادارے چ جاؤ، کوئی آدمی جا، بغیر پیسے توں کم ہی نہیں ہوئے۔ ہاں، جیہدا وس لگدا اوہ ہتھ مار لے۔ میں کہندا جی، ایہہ رشوت ہوندی سی تھوڑی جیہی، ہن تے اتنا کم نہیں کسے دا ہوندا جتنی رشوت دے پیسے ہوندے۔ اللہ رحم۔ اچھا، خیر، حکومت تے دعوے کردی اے کہ جی ساڈے جیہڑا اے اوہ کرپشن تے معاملات گھٹ ہوئے نیں۔ اچھا، ایہدے وچ اک ہور وی آ رہیا اے جیہڑا کہ لوک کہہ رہے نیں کہ جی ایہدے وچ جیہڑا فوکس اے اوہ سب توں زیادہ چھوٹے دکاندار تے۔ چھوٹا دکاندار، تہانوں پتہ اے، تسی آپوں ذکر کر گئے او، کاروبار ہے نہیں، اخراجات اوہدے ودھ گئے نیں، اخراجات اوہدے۔ تے فیر اس معاملے نوں چھوٹا دکاندار کس طرح ہینڈل کرے گا؟ یا فیر ایہہ وی اک اوہدے تے آندا کہ جی جیہڑے بہت ہی وڈے دکاندار نیں، جنہاں دی انکم زیادہ ہے، اوہ اس وچ شامل ہی نہیں ہوندے۔ تے فیر چھوٹے دکاندار دی سپیشلی اگر گل کریے تو کس طرح ایہنوں فیر منیج کس طرح کرے گا؟ 50 لکھ توں زیادہ چھوٹا تاجر ہوئے گا؟ بالکل چھوٹا تاجر۔ سوا 35 لکھ ٹوٹل۔ نہیں، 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 35 لکھ پتہ نہیں کیوں کہہ دتا ہے۔ ہاں، اوہ کہندے جی جیہڑے ٹیکس نیٹ توں باہر۔ سر، 2001 دے اندر، جی۔ دیکھو، میں کہندا جس کول جیہڑا دکاندار بجلی the commercial metre رکھدا ہے، اوہ کاروباری آدمی ہے۔ یس، بالکل ہے۔ عبداللہ یوسف صاحب نے 2002 دے اندر یا 2003 دے اندر میرے نال اک پروگرام کیتا، اس نے 48 لکھ لوکاں دا، اگر اج توں 26 سال پہلے، ہن تے جس پاسے جاؤ دکان ہے۔ ہن تے کروڑ۔ او بھائی، دکاناں، جس سڑک تے چلے جاؤ، دکاناں ہی دکاناں۔ دکاناں ہی دکاناں نیں۔ سمجھ آ گئی۔ تے اگر کوئی کہوے کہ ہن وی 35 لکھ نیں، تے میں کہندا اوہ زیادتی کر رہیا۔ 1.25 کروڑ توں زیادہ تاجر ہے۔ زیادہ ہونا ہے۔ اور 1.25 کروڑ تاجر ایڈوانس 10% انکم ٹیکس ادا کر رہیا۔ ٹھیک ہے۔ بجلی دے بل دے اتے جیہڑی اماؤنٹ ہوندی ٹوٹل، اس دے اتے اوہ وی نال پلس 18% GST وی۔ ہاں، اوہ تے ہے ہی ہے۔ اور فیر ایہہ جیہڑے پیک آورز نیں، ہن لاک ڈاؤن لگا رکھیا ہے، اوہدی کوئی ضرورت نہیں ہے۔ لاک ڈاؤن we Punjab اور اسلام آباد وچ لگیا ہے۔ ہاں، باقی تے خیبر پختونخوا دے اندر کوئی نہیں ہے، بلوچستان دے اندر کوئی نہیں ہے، سندھ دے اندر کوئی نہیں ہے۔ بالکل۔ اوہ کی قصور کیتا پنجاب نے اور اسلام آباد دے تاجر نے کہ اج گرمی دے موسم وچ سارا دن کسٹمر نہیں آؤندا؟ کتھے آندا؟ سارا گھر کوئی دیکھو، ایہہ 3-4 گھنٹے، اوہ 3-4 گھنٹے دے اندر اسی سب توں مہنگی بجلی خریددے ہاں، ڈبل پیسے دے کے۔ ڈبل پیسے۔ اوہ ایہی تے پیسے نیں جیہڑے IPPs نوں ملدے نیں، IPPs نوں دتے جاندے نیں۔ ایہہ جیہڑے ساڈے پیسے نیں، ہور تے کسے جگہ توں آندے ہی نہیں ہن۔ کتھوں آندے نیں؟ تے فیر اس نوں وی بند کر رہے نیں۔ ہاں۔ جدوں ایہہ وی بند کر دیو گے تے فیر کاروباری کی کرے گا؟ کسٹمر دیکھو جدوں آندا ہے نا، اس نے ایہہ نہیں کہنا ہوندا، "یار، مینوں ایہہ پیکٹ پکڑا دے۔" اس نے بچے دے کپڑے وی دیکھ کے لینے نیں، جتیاں وی دیکھ کے لینیاں نیں۔ بعض دفعہ ادھا گھنٹہ لا کے وی نہیں لیندا۔ نہیں، نہیں، اک دکان توں نہیں لینیاں، اس توں دیکھو، تیسرے توں دیکھو، چوتھے۔ بالکل ہے۔ یار، اس نوں آزادی نال خریداری کرن دیو، سانوں آزادی نال کاروبار کرن دیو۔ دیکھو، پٹرول دی بچت تے ہوئے گی کہ اگر دن وچ وی آ رہیا، رات نوں، اوہ دن نوں آ ہی نہیں رہیا۔ اوہ آ ہی اس 4 گھنٹے ہی رہیا تے کھول دیو۔ ہاں۔ مہربانی کرو۔ ہاں، اس نے جو خریدنا ہے، وہ خرید۔ دوسرا دیکھو کتنی ناانصافی ہے کہ ادھا پاکستان کھل کے بیٹھا ہے اور ادھے پاکستان نوں تسی مصیبت ہی پایا۔ دیکھو، میری تے گزارش ہے کہ برائے مہربانی وزیر اعظم صاحب، ایہنوں ختم کرو۔ ایران دے اندر کوئی لاک ڈاؤن نہیں ہے، ارد گرد کوئی لاک ڈاؤن نہیں ہے کسے ملک دے اندر، ساڈا لاک ڈاؤن ہے۔ اور اسی پٹرول وی سب توں مہنگا، تسی ٹوٹل لگا لو دنیا دے تمام ممالک دا، کسے دا اتنا مہنگا پٹرول نہیں ہے جتنا ساڈا۔ اسی خرید رہے ہاں۔ تے فیر لوک کس طرح کم کر سکن گے؟ دیکھو، آلریڈی صنعت کیوں بند ہو رہی ہے؟ پٹرول دی مہنگائی دی وجہ نال۔ ہن جیہڑا کنٹینر، دیکھو، کراچی توں سامان لے کے آندا ہے، اوہ اگر 1 لکھ روپیہ لیندا سی، ہن اوہ 3 لکھ روپیہ لیندا ہے۔ تے فیر مہنگائی نہیں ہوئے گی؟ جیہڑی چیز آئے گی، اوہ مہنگی ہوئے گی۔ برائے مہربانی ساڈے تے رحم کرن، ایہہ 4 گھنٹے، 5 گھنٹے سانوں کم کرن دیون۔ عوام نوں وی تذلیل ہووے عوام دی۔ پنجاب وچ دیکھو، پیرا فورس دے ذریعے کیا کچھ ہو رہیا۔ اوتھے تے جیہڑے دکاندار بیچارے نیں۔ آلریڈی ساڈے صوبے جیہڑے نیں، دیکھو، خیبر پختونخوا ہے، بلوچستان ہے، کتنی مشکلات دا شکار نیں۔ اچھا، ایہدے تے اک ہور چیز وی ہے، اجمل بھائی، تسی آپ گل کر گئے ہو اور اوہدے وچ ایہہ ہے کہ کہندے نیں کہ IMF دے جیہڑے ٹیکس محصولات نیں، اوہ کیونکہ پورے نہیں ہوندے۔ پچھلے دناں وچ تہانوں سنن نوں ملیا ہوئے گا کہ جی جیہڑی پٹرول تے وی لیوی لائی جاندی، اوہ اس واسطے لائی جاندی کہ جی اسی اوتھوں پورے کر رہے ہاں۔ پورے کر دے۔ FBR دے، اج کل دیکھ کے بچے نوں وی پتہ ہے کہ FBR دے شارٹ فالز۔ تے ایداں وی ایہہ کہہ رہے نیں کہ ایہہ جیہڑی سکیم ہے، اوہ ہی جیہڑا ہے اوہ ٹیکس محصولات دا جیہڑا مطالبہ ہے IMF دا، اوہنوں پورا کرن واسطے جیہڑا ہے فیر لوکاں نوں۔ میں تاجر برادری نوں وی ایہہ ریکویسٹ کراں گا کہ اگر اس سکیم نوں کسے نے اگنور کیتا تے فیر اوہی جیہڑا FBR دی ذلالت ہے، اوہ فیر قائم رہے گی۔ اور اگر FBR توں جان چھڑانی تے ایتھے آ جاؤ۔ یقین کرو، میں دیکھو 27 سال گزار دتے نیں اور شروع دن توں لڑائی کر رہیا ہاں، فکس ٹیکس سکیم دے دیو، فکس ٹیکس سکیم دے دیو۔ فکس ٹیکس سکیم اس توں اچھی نہیں ہو سکدی، تاجر دوست سکیم توں اچھی سکیم نہیں ہو سکدی۔ لیکن مہربانی کرے حکومت وی اور تاجر اگر انٹر ہونا شروع ہو جان گے نا، تے اوہنوں بند نہ کر دیوے۔ مینوں خدشہ صرف ایہہ ہے کہ بہت سارے لوک، ساڈا جیہڑا بیوروکریٹ ہے، سانوں مجبور کر لیندا ہے۔ ایہہ بہت زیادہ پڑھیا لکھیا ہے، ایچیسن دا پڑھیا ہے۔ اسی شاید سارے حکومت سمیت ٹاٹ دے پڑھے ہاں۔ اور جیہڑے حکمراناں دے بچے نیں، اوہ کاروبار کر رہے نیں سارے۔ اوہ حکومت وچ نہیں ہن۔ چند مشیر ہن، میں دیکھے جوان ہن، اوہناں دے اندر ہے چیز کہ اسی، جذبہ ہے کہ اسی ٹھیک کریے، لیکن اوہناں دے واسطے مشکلات ہون گیاں جدوں بیوروکریٹ قابو کر لے گا۔ مینوں اک منسٹر نے، بڑی پرانی گل ہے، منسٹر نے کہیا، "اجمل صاحب، ایہہ ساڈا بیوروکریٹ جدوں اسی نوں کہیے نا ایہہ کم کرنا ہے، تے اوہ کہندا، 'او سر، دونوں اندر ہو جاواں گے۔'" تے جدوں اوہی کم آپ لیاندا تے کہندا، "سر، انج کراں گے تے انج کراں گے، ہو جائے گا۔" اوہدا اپنا کم ہوندا نا۔ تے اس واسطے بیوروکریٹ جیہڑا، سانوں یقین کرو، ساڈے ملک نوں، ہن میں کی آکھاں، پوری دنیا چ کوئی بیوروکریٹ نہیں ہے یار۔ کوئی افسر لے لو، 16 کروڑ دے اتے اس کول ویگو ڈالا ہے۔ او بھائی کیوں ہے؟ ایہہ تے پٹرول بہت، سب توں زیادہ اوہناں کول تے ایسیاں گڈیاں ہونیاں سی۔ ہاں، پولیس نوں اچھیاں گڈیاں دے دیو کہ اوہناں نے ڈاکو پکڑنے، چور پکڑنے۔ باقی انتظامی افسران نوں تسی اتنی بڑیاں گڈیاں کیوں دے رہے ہو؟ اس کول تے کلٹس ہونی چاہیدی یار۔ اس کول ہونی نہیں چاہیدی، اوہدی اپنی گڈی ہونی چاہیدی۔ اک وقت کلٹس سی، اک وقت کلٹس سی، اس تے نیلی بتی لگی ہوندی سی، تسی دیکھیا۔ ہن اسی کول ویگو ڈالا ہے۔ ویگو ڈالا ہے۔ او یار، نہ کرو اس ملک دے نال۔ دیکھو، ایہہ ملک، یقین کرو، 12 کروڑ عوام غربت دی لکیر وچ چلے گئے نیں، فیر اسی مذاق ہی کردے رہواں گے ایہناں نال؟ اسی سارے مل کے، دیکھو، کفایت شعاری کرنی ہے نا، تمام بڑیاں گڈیاں توں تھلے اتر آون۔ ہاں، مل کے کریں، شفافیہ نہیں کر رہی۔ سادہ سادہ، دیکھو یار، 22 لکھ مربع میل تے پیوند لگے کپڑے لوکاں نے پا کے حکومت کیتی ہے، اسی کیوں نہیں کر سکدے ہاں؟ بالکل ہے، بالکل ہے۔ ایہہ لا الہ الا اللہ محمد رسول اللہ دے ناں تے بنن والا ملک ہے۔ اس دے وچ اگر کرپشن تے سزائے موت کم از کم نہیں رکھ سکدے ہو تے عمر قید ہی رکھ دیو یار۔ اوہ بندہ ساری عمر جیل وچ رہوے، اوہدے بچے ٹینٹ وچ رہون، جیہڑا کرپشن کر کے لیاوے، تے ملک دناں ہی ٹھیک ہو سکدا ہے۔ دعا کرو جی، دعا کر سکنے ہاں۔ ہن اللہ پاک جیہڑا ہے ساڈے ملک کچھ دعا وی کریے نا اسی، اللہ نے سانوں حکم دتا کہ انج وی کرو، انج وی کرو، خالی دعا تے نہ رہو، نال انج وی کرو۔ اصل مسئلہ ہے، دعا کرن والے جیہڑے نیں نا، اوہناں دے تے معاملات ٹھیک نہیں نیں۔ دیکھو نا، چائنا کوئی اسلامی ملک نہیں ہے۔ ہاں، ٹھیک ہے، سعودی عرب دے اندر بھی کوئی کسی جرم دی 1% ریشو نہیں ہے۔ اگر چائنا نے اگر اوہی اپنا لیا، دیکھو، برطانیہ دے اندر ساڈا لا ہے، اسلامک لا ہے، اور اوہناں دا لا ساڈے کول جیہڑا چھوڑ کے گئے نیں۔ اور ایہہ دیکھو نا، ایہہ ساڈا جیہڑا سول سرونٹ ہے، سول سرونٹ، دیکھو، سول سرونٹ، اوہدے ہتھ چ ڈنڈا دے کے عوام نوں کٹ کے رکھنا ہے، پچھے کرنا ہے، ایہناں نوں نیڑے نہیں آن دینا۔ سرونٹ مار رہے۔ کدی کدی اسی سندے ہاں جی، فلانے ڈی سی دا 7 ایکڑ چ گھر ہے تے 50 ایکڑ چ، 50 کنال چ گھر ہے۔ ایہہ کیوں ہے یار؟ اس نوں ختم کر دیو۔ دیکھو، اسی گریڈ دا افسر اسلام آباد وچ 1 کنال، 10 مرلے دے سرکاری کوارٹر ہی رہندا ہے، اسی گریڈ دا آدمی۔ تے اسی گریڈ دا آدمی جدوں پنجاب وچ یا کسی وی ضلع چ چلے جاوے تے اوہ 50 کنال، مطلب 50 کنال دی کوٹھی کیوں رہندا؟ حکومت نوں اج تک ایہہ سوچ نہیں آئی یار، ایہنوں ٹھیک کر لین۔ اوہ باقی جگہ سکول بنا دیو، ہسپتال بنا دیو، لوکاں دی مشکلات دور کرو۔ اگر ایسا نہیں کرو گے تے فیر اسی اسی طرح دلدل وچ پھسے رہواں گے۔ بہت بہت شکریہ، اجمل بلوچ صاحب ساڈے نال پروگرام وچ موجود سن۔ ناظرین، اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آواں گے تے کچھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، پروگرام دے اس حصے چ ذرا گل کرنے آں ایران امریکہ معاملے دے اتے۔ امریکی فوجی ہیلی کاپٹر جیہڑا گرایا گیا سی، اوہدے واقعے دے بعد امریکہ نے ایران دے خلاف فوجی کارروائیاں شروع کر دتیاں نیں اور ایرانی میڈیا دے مطابق جنوبی ایران دے مختلف علاقیاں وچ زوردار دھماکیاں دیاں آوازاں وی سنیاں گئیاں تے کئی مقامات اتے میزائل حملیاں دی وی جیہڑا ہے اوہ رپورٹاں سامنے آئیاں۔ رپورٹاں دے مطابق صوبہ ہرمزگان دے مشرقی علاقے، سر قشم جزیرے تے بندر عباس دے اطراف وچ جیہڑا ہے اوہ دھماکیاں دیاں جیہڑا ہے اوہ آوازاں سنیاں گئیاں اور تشویش پیدا ہو گئی۔ ایرانی ذرائع دا کہنا ہے کہ کچھ حساس تنصیبات نوں نشانہ بنان دی کوشش کیتی گئی، پر نقصانات دی مکمل تفصیل سامنے نہیں آ سکی۔ دوجے پاسے امریکی سینٹرل کمانڈ یعنی سینٹ کام نے تصدیق کیتی ہے کہ کارروائی پچھلے روز امریکی اپاچی ہیلی کاپٹر نوں نشانہ بناون دے ردعمل دی جیہڑا ہے اج صدر ٹرمپ دیاں ہدایات دے تحت جیہڑا ہے اوہ کیتی گئی ہے۔ امریکی حکام دے مطابق آبنائے ہرمز دے قریب ایران دے ریڈار تے فضائی دفاعی نظام نوں ہدف بنایا گیا ہے۔ ایرانی پاسداران انقلاب نے خبردار کیتا ہے کہ حملیاں دا بھرپور جواب جیہڑا ہے اوہ بھرپور انداز وچ دتا جائے گا۔ اوہدے بعد ایرانی سرکاری میڈیا نے دعویٰ کیتا کہ ایران وی جیہڑا ہے اوہ خطے وچ امریکی اہداف دے خلاف میزائل تے ڈرون کارروائیاں کر رہیا ہے، پر حکام دے مطابق جیہڑے جنوبی علاقے نیں، اوہناں دی صورتحال ہن وی قابو وچ ہے۔ دوجے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اپنے بیان وچ ایہہ کہیا سی کہ امریکہ اپنے فوجی اثاثیاں اتے حملے نوں نظر انداز نہیں کر سکدا۔ اوہناں دا کہنا سی کہ امریکی اپاچی ہیلی کاپٹر جیہڑا ڈھایا گیا، اوہدے بعد جوابی کارروائی ناگزیر سی تے ایران نوں سخت جواب اوہناں نے کہیا سی کہ دتا جائے گا۔ اور فیر ایران نے جیہڑا ہے، امریکہ نے حملے کیتے اور فیر ایران نے امریکی حملیاں دے بدلے جیہڑا ہے اوہ بھرپور جوابی کارروائی دا دعویٰ کردے ہوئے کہیا ہے کہ خطے وچ موجود کئی امریکی فوجی اڈیاں تے تنصیبات نوں نشانہ بنایا گیا ہے۔ ایرانی فوج کمان دے مرکز خاتم الانبیاء ہیڈ کوارٹرز ولوں جاری بیان وچ ایہہ دسیا گیا کہ ایہہ کارروائی امریکی جارحیت دے جواب وچ کیتی گئی ہے۔ بیان دے مطابق ایران نے خطے چ کجھ امریکی فوجی اڈیاں نوں نشانہ بنایا ہے تے جے امریکی حملے جاری رہے تاں اس توں وی زیادہ سخت ردعمل دتا جائے گا۔ ایرانی پاسداران انقلاب دے مطابق امریکہ حملیاں دے نتیجے اچ جنوبی ایران دے علاقے سیرک اچ اک ٹیلی کمیونیکیشن ٹاور نوں نقصان پہنچیا ہے، جدوں کہ جیہڑا ہے دو واٹر ٹینک وی تباہ ہوئے نیں۔ پاسداران انقلاب نے دعویٰ کیتا ہے کہ جواب اچ بحرین اچ تعینات امریکی ففتھ فلیٹ نوں ڈرون حملے دا نشانہ بنایا گیا ہے۔ ایرانی حکام دا ایہہ کہنا ہے کہ امریکی فوجی موجودگی تے حملیاں دے خلاف دفاعی اقدامات جاری رہن گے۔ دوجے پاسے روسی میڈیا وی دعویٰ کر رہیا ہے کہ جی ایران نے جم دے علاقے وچ امریکہ دے اک MQ-9 drone نوں وی تباہ کیتا ہے۔ تاہم اس حوالے نال امریکی حکام ولوں حالے تک کوئی باضابطہ تصدیق سامنے نہیں آئی ہے۔ امریکی میڈیا دے مطابق پاسداران انقلاب نے اردن وچ واقع امریکی الازرق فوجی اڈے اتے جیہڑا ہے اوہ میزائل حملہ کیتا ہے۔ ایرانی بیان وچ ایہہ وی آکھیا گیا کہ اس حملے وچ چار اہم اہداف نوں نشانہ بنایا گیا ہے، جنہاں وچ F-35 طیاریاں دے ہینگر تے کمانڈ اینڈ کنٹرول سینٹر شامل سن۔ پاسداران انقلاب دا مزید کہنا ہے کہ حملے وچ طویل فاصلے تک مار کرن والے میزائل استعمال کیتے گئے۔ اس دے علاوہ کویت وچ واقع علی السالم فوجی اڈے اتے وی ڈرون حملے دا دعویٰ کیتا گیا۔ دوجے پاسے کویتی فوج نے اپنے بیان وچ ایہہ وی آکھیا ہے کہ اوہدا فضائی دفاعی نظام دشمن دے حملیاں نوں ناکام بنان وچ مصروف ہے تے ملکی فضائی حدود دی نگرانی مسلسل جاری ہے۔ امریکی فوج نے ایہہ وی اعلان کیتا ہے کہ ایران دے خلاف اوہدی جوابی فوجی کارروائی ہن مکمل ہو چکی ہے اور امریکی حکام دے مطابق ایہہ حملے آبنائے ہرمز دے قریب اک امریکی حملہ آور ہیلی کاپٹر دے حادثے توں بعد کیتے گئے۔ سینٹ کام نے سوشل میڈیا تے جیہڑا ایکس دے اتے اپنا بیان جاری کیتا ہے، اس بیان وچ انہاں دا دسنا سی کہ امریکی افواج نے دفاعی نوعیت دی کارروائی دے تحت ایران وچ کئی فوجی اہداف نوں نشانہ بنایا ہے اور سینٹ کام دے مطابق امریکی فضائیہ تے بحریہ دے جنگی طیاراں نے جیہڑا ہے اوہ آبنائے ہرمز دے نزدیک واقع ایرانی دفاعی نظام، زمینی کنٹرول سٹیشنز تے نگرانی والے جیہڑے ریڈار دے مراکز سن، انہاں نوں نہایت درست ہتھیاراں نال جیہڑا اوہ نشانہ بنایا۔ اور امریکی فوج دا ایہہ کہنا ہے کہ اس کارروائی دا مقصد خطے وچ موجود امریکی افواج تے مفادات دی حفاظت نوں یقینی بنانا سی۔ اور بیان وچ ایہہ وی کہیا گیا کہ سارے حملے کامیابی نال مکمل کر دتے گئے نیں۔ سماجی رابطے دی ویب سائٹ جیہڑا ہے ایکس اتے جاری اپنے بیان وچ جیہڑے وزیر خارجہ نیں ایران دے، عباس عراقچی، انہاں دا ایہہ کہنا سی کہ امریکہ میدان جنگ وچ اپنی ناکامیاں دے باوجود ایران دے عزم تے حوصلے نوں آزمان دی کوشش کر رہیا ہے، پر ایرانی قوم تے مسلح افواج ہر قسم دی جارحیت دا بھرپور جواب دین لئی صلاحیت وی رکھدی ہے اور تیار وی ہے۔ ایرانی وزیر خارجہ نے امریکہ نوں مخاطب کردے ہوئے ایہہ وی آکھیا کہ جے اوہ اپنے آپ نوں محفوظ رکھنا چاہندا ہے تاں اوہنوں مشرق وسطیٰ دے خطے توں نکل جانا چاہیدا ہے۔ انہاں دا کہنا سی کہ ایران دی طاقتور افواج کسے وی حملے، اشتعال انگیزی یا دھمکی دا جواب دتے بغیر نہیں رہن گیاں۔ عباس عراقچی نے ایہہ وی کہیا کہ خلیج فارس دی تاریخ ثابت کردی ہے اس گل نوں کہ بیرونی طاقتاں تے حملہ آور نوں اس خطے چ ہمیشہ مشکلات تے ناکامیاں دا سامنا کرنا پیا ہے۔ انہاں نے کہیا کہ تاریخ وچ کئی ایسے واقعات موجود نیں جنہاں وچ بیرونی مداخلت کرن والے طاقتاں اپنے مقاصد حاصل کرن وچ ناکام رہیاں۔ اور ایران نے خلیجی ملکاں اتے ایہہ وی زور دتا ہے کہ اوہ اپنی سرزمین، فضائی حدود تے فوجی تنصیبات نوں امریکہ یا اسرائیل ولوں ایران دے خلاف کسے وی قسم دی کارروائی لئی استعمال نہ ہون دین۔ ایرانی وزارت خارجہ ولوں جاری بیان وچ ایہہ دسیا گیا ہے کہ خطے دے سارے ملکاں، خاص طور تے خلیج فارس دے جنوبی ساحل اتے واقع ریاستاں دی قانونی تے اخلاقی ذمہ داری ہے کہ اوہ اپنے علاقے جیہڑے نیں انہاں نوں ایران دے خلاف کسے وی دشمنانہ جیہڑیاں سرگرمیاں نیں انہاں لئی استعمال ہون توں روکن۔ بیان وچ آکھیا گیا کہ ایران دے خلاف فوجی کارروائیاں دی منصوبہ بندی، تنظیم، عمل درآمد یا معاونت، کسے وی ملک دی سرزمین یا سہولتاں دا استعمال خطے دے امن تے استحکام لئی خطرناک ثابت ہو سکدا ہے۔ ایرانی وزارت خارجہ دے مطابق موجودہ علاقائی صورتحال بہت حساس ہے تے سارے ہمسایہ ملکاں نوں کشیدگی ودھان دے بجائے امن، استحکام تے سفارتی حل دی حمایت کرنی چاہیدی ہے۔ تہران نے اس گل اتے وی زور دتا ہے کہ خطے دے ملک اپنی خودمختاری تے علاقائی سلامتی دیاں ضروریات نوں سامنے رکھدے ہوئے ایسے اقدامات توں گریز کرن جیہڑے کہ تنازعات نوں ہور ودھان دا باعث بنن۔ اور ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے امریکہ ولوں جنوبی ایران وچ کیتے گئے جیہڑے حالیہ حملے نیں، اوہدے بعد سعودی عرب تے ترکی دے وزرائے خارجہ نال علیحدہ علیحدہ ٹیلی فون تے جیہڑا ہے رابطے کیتے نیں۔ ایرانی خبر رساں ایجنسی ارنا دے مطابق انہاں رابطیاں دے دوران خطے دی تازہ ترین صورتحال، امریکہ دے حملے تے مشرق وسطیٰ وچ ودھدی کشیدگی اتے تفصیلی تبادلہ خیال کیتا گیا۔ رپورٹ دے مطابق عباس عراقچی نے سعودی وزیر خارجہ تے ترک وزیر خارجہ نوں ایران دے موقف بارے آگاہ کردے ہوئے امریکی حملیاں دی شدید مذمت کیتی ہے۔ انہاں نے ایہہ کہیا کہ ایہہ حملے ایران دی قومی خودمختاری، علاقائی سالمیت تے بین الاقوامی قوانین دی خلاف ورزی نیں۔ ایہہ سارا معاملہ جیہڑا اے ایران امریکہ صورتحال تے تازہ ترین میں کہیا تہانوں اپڈیٹ کر دیاں۔ بہرحال ایہہ آن گوئنگ سچویشن اے، ڈویلپنگ سٹوریز نیں، ایہدے اتے مزید وی کجھ اپڈیٹس آن گے انشاءاللہ، جس طرح آن گے تہاڈے سامنے رکھاں گے۔ فی الحال اک چھوٹا جیہا بریک لینے آں، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے آخری حصے جیہڑا اے بڑی افسوسناک خبر سامنے آئی اور پاک فوج دے شعبہ تعلقات عامہ دے مطابق پاکستان آرمی ایوی ایشن دا Mi-17 heli copter Muzaffarabad دے نیڑے جیہڑا اے اوہ حادثے دا شکار ہوئے۔ ISPR نے دسیا اے کہ ہیلی کاپٹر جیہڑا اے اوہ ٹیک آف دے دوران تکنیکی خرابی دی وجہ توں کریش ہویا، جس دے نتیجے وچ ہیلی کاپٹر وچ سوار جتنے وی اہلکار سن، اوہ شہید ہو گئے۔ ISPR دے مطابق ریسکیو تے ریکوری ٹیماں جیہڑا اے فوری طور تے جائے حادثہ تے پہنچیاں تے حادثے دی اصل تکنیکی جیہڑی وجوہات نیں، اوہ جانچن لئی بورڈ آف انکوائری وی بنا دتا گیا۔ ISPR نے ایہہ وی کہیا اے کہ chief of defence forces field marshal Syed عاصم منیر نے حادثے وچ قیمتی جاناں دے نقصان اتے افسوس دا اظہار کیتا اے تے شہداء دے لواحقین نال جیہڑا اے دلی تعزیت کیتی اے۔ وزیراعظم شہباز شریف نے وی مظفرآباد دے قریب پاک فوج دے Mi-17 heli copter دے حادثے اتے افسوس دا اظہار کردے ہوئے شہید اہلکاراں نوں خراج عقیدت پیش کیتا اے۔ تمام تقریباً پولیٹیکل پارٹیز دے جیہڑے سربراہ نیں، ساڈے وزیر داخلہ محسن نقوی صاحب نے ایہدے اتے جیہڑا اظہار افسوس کیتا اے۔ بہرحال، بڑا اک افسوسناک حادثہ۔ ساڈی وی دعا اے کہ اللہ جیہڑے لواحقین نیں انہاں صبر جمیل عطا فرماوے، اور جیہڑے شہداء نیں، انہاں دے جیہڑا اے اوہ انہاں واسطے ساڈے جیہڑے ساڈے جذبات انہاں دے فیملیز دے نال وی نیں اور اللہ انہاں دے وی درجات مزید بلند کرے۔ بہرحال، ایہہ اک افسوسناک واقعہ ہویا۔ دوجے پاسے وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے دسیا اے کہ سیکیورٹی فورسز نے پاک افغان سرحدی علاقے وچ دہشت گرداں دے خلاف اک وڈی تے انتہائی کامیاب کارروائی کیتی اے، جس وچ فتنہ الخوارج نال تعلق رکھن والے تقریباً 26 دہشت گرد ہلاک کیتے گئے تے انہاں دے کئی ٹھکانے وی تباہ کر دتے گئے۔ عطاء اللہ تارڑ دے مطابق ایہہ دہشت گرد بھارت توں مالی تے نظریاتی مدد حاصل کر رہے سن۔ انہاں نے کہیا کہ ایہہ کارروائی ملک وچ حالیہ دناں وچ ہون والے مختلف دہشت گرد حملیاں دے جواب وچ کیتی گئی، تاکہ انہاں حملیاں دے ماسٹر مائنڈز تے منصوبہ سازاں نوں انہاں دے انجام تک پہنچایا جا سکے۔ وفاقی وزیر اطلاعات نے مزید تفصیل دسدے ہوئے دسیا کہ حالیہ دناں وچ پاکستان وچ دہشت گردی دے کجھ انتہائی افسوسناک واقعات پیش آئے، جنہاں وچ جیہڑا 9 جون نوں پشاور دے علاقے موسیٰ دار وچ جیہڑا اوہ فیڈرل کانسٹیبلری the post تے حملہ، 2 جون نوں شمالی وزیرستان وچ فوجی چوکی تے گڈی دے ذریعے جیہڑا اے خودکش حملہ کیتا گیا تے 9 مئی نوں بنوں دے اک پولیس سٹیشن تے حملے اوہ شامل نیں۔ انہاں نے واضح کیتا کہ انہی واقعات دے بعد مستند انٹیلیجنس تے خفیہ معلومات دی بنیاد تے پاک افغان سرحد دے نال موجود خوارج دے ٹھکانیاں تے پناہ گاہاں تے انتہائی درست تے نپے تلے فضائی حملے کیتے گئے نیں۔ عطاء اللہ تارڑ نے ایہہ کہیا کہ اس کارروائی دے دوران دہشت گرداں دے کیمپاں تے پناہ گاہاں نوں چن چن کے نشانہ بنایا گیا، جس دے نتیجے وچ فتنہ الخوارج دے اہم کمانڈر علیم خان خوشحالی تے کمانڈر اختر محمد جانی خیل دے مراکز سمیت چار وڈے ٹھکانے جیہڑا مکمل طور تے تباہ کر دتے گئے نیں۔ انہاں تباہ شدہ ٹھکانے وچ اک تربیتی مرکز، اک پناہ گاہ تے اسلحے دا اک وڈا ذخیرہ شامل اے۔ انہاں نے ملکی پالیسی واضح کردے ہوئے کہیا کہ پاکستان ہمیشہ خطے وچ امن تے استحکام قائم رکھن دی کوشش کردا اے، پر اپنے شہریاں دی جان تے مال دا تحفظ ساڈی اولین ترجیح اے۔ انہاں نے ایہہ وی کہیا کہ سیکیورٹی فورسز تے قانون نافذ کرن والے ادارے نیشنل ایکشن پلان دی ایپکس کمیٹی دی منظوری دے تحت دہشت گردی دے خلاف جاری مہم پوری طاقت نال جاری رکھن گے، تاکہ غیر ملکی سرپرستی وچ چلن والے جیہڑے دہشت گردی دی ایہہ لعنت اے، ایہہ ملک توں ہمیشہ لئی ختم کیتی جا سکے۔ اج دے پروگرام توں اتنا ہی، اجازت دیو، انشاءاللہ اگلے پروگرام وچ ضرور ملاقات ہوئے گی۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔